الحمد للہ العظیم والصلاة والسلام علی من اختص بالخلق العظیم وعلی آلہ واصحابہ الذین قاموا بتأیید الدین القویم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل جاء الحق وزهق الباطل ان الباطل کان زہوقا صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بڑی محبت دے نال پڑھیا جی والصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا نور اللہ یا صاحب الجمال و یا سید البشر من وجهک المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد الخدا بزرگ توئے قصہ مختصر۔ اللہ رب العزت دی حمد و ثنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے ہدیتاً تحفتاً درود و سلام دے نذرانے پیش کرن تو بعد اللہ تعالیٰ دی پاک بارگاہ دے اندر دعا جمعہ دے دن اس پاک جگہ تے اللہ تعالیٰ نے بیٹھ کے جو سنن سنان دا سانو شرف عطا فرمایا، اللہ تعالیٰ اس تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دا بیان جاری ہے، کو تقریباً 8-9 بیان پہلے ہو چکے ہیں، کو 10واں 11واں بیان ایک اندازاً تقریباً یہ چل رہے ہے، اور انشاءاللہ تعالیٰ عزوجل اسی طریقے نال کوئی ساڈا یہ بیان کوئی سال تقریباً چلتا رہے گا۔ اساں حضور صلی اللہ علیہ وسلم دی سیرت مبارکہ، میرے نبی دے صحابہ دی سیرت مبارکہ، حضور دے جنگی حالات، دیگر معاملات سن کے کوشش کرنی ہے کہ اساں اپنے آپ نو حضور ورگا بنان دی کوشش کریے، یعنی حضور دی سیرت مبارکہ دے مطابق اپنے آپ نو چلان دی کوشش کریے، حضور دے صحابہ دا جذبہ اپنے سینیاں دے اندر بٹھان دی کوشش کریے۔ جناب محترم، میں ذکر کیتا سی کہ حضور دے صحابہ تکلیفاں برداشت کردے کردے میرے نبی دے اعلان تے حبشہ چلے گئے۔ نجاشی بادشاہ نے حضور دے صحابہ نو سپورٹ کی تھی، اس جگہ تے امن سکون دے نال اپنی عبادت کرن لگے اور اپنے دن گزارن لگے۔ مکے دیاں وادیاں دے اندر حضور دے صحابہ دیاں تکلیفاں جاری نے، میرے نبی دے مذاق اڑائے جا رہے نے، آوازیں کسے جا رہے نے، مکے دیاں تکلیفاں ختم نہیں ہوئیاں، لوگ حضور دے غلام تکلیفاں برداشت کر دینے پہ۔ معاملات دے اندروں ایک معاملہ ایویں ہویا کہ جناب عمر فاروق جنہاں نے ہلے کلمہ نہیں پڑھیا، تلوار ننگی لے کے رستے دے اندر جا رہے نے، سامنے ایک بندہ ملے ہے، پوچھن لگ گیا کہ عمر وجہ کی ہے، اج بڑا غصے دے اندر جا رہے ہیں، تلوار تیرے ہاتھ دے اندر ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جڑے ہلے مسلمان اس وقت نہیں سی ہوئے، بولے تے کہن لگے میں آج سلسلہ مکان چلیا، بھائی مکے دے اندر روز روز دیاں گلاں برداشت نہیں ہوندیاں، گھراں دے اندر فتنے پہ برداشت نہیں ہوندے، روزانہ دی بیس تے لوکاں دی توجہ دا مرکز صرف نواں دین بن چکی ہے، برداشت نہیں ہوندا۔ اج میں سوچیا قتل کرن جا رہے ہیں، سلسلہ مکان جا رہے ہیں۔ جدوں جناب عمر فاروق نے گل کیتی نا تے جڑا سامنے بندہ سی جنوں گلاں کر رہے سن وہ مسکرایا تے مسکرا کے بولیا، کہندا عمر
اگے جان تو پہلے اپنے گھر دا تے پتہ لے جس اسلام نو مٹان واسطے تو ایس رستے تے جا رہے ہیں وہ اسلام تے تیرے گھر وچ وڑ آیا ہے جڑے اسلام نو مٹانا چاہنا ہے اسلام تے تواڈے گھر وچ آیا جناب والا بندہ بولیا کہن لگا کہندا عمر فاروق تواڈی بہن کلمہ پڑھ گئی ہے بہنوئی کلمہ پڑھ گئے نے جناب والا جڑے دین نو مٹان واسطے جا رہے ہو دین تواڈے گھر دے اندر آیا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے رخ موڑیا بہن دے دروازے تے گیا اندروں قرآن پڑھن دی آواز آ رہی ہے حضرت عمر فاروق نے قرآن پڑھن دی آواز سنی دروازہ کھٹکھٹایا بہن نے دروازہ کھولیا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ پوچھن لگے بہن وجہ کی ہے گل کی ہے معاملہ کی ہے مینوں بھی دسنا جناب والا جدو بہن نے گل لکان دی کوشش کی تھی جناب عمر فاروق نے بہن نو بھی ماریا بہنوئی نو بھی ماریا جناب والا مار مار کے جسم چو جدو لہو باہر نکلے بہن بولی کہندی بھائی مار مار کے ساڈی جان تے لے سکنے پر ایمان نہیں لے سکنا ساڈی جان کٹ دے میں گا ایمان کیویں کٹے گا جان دے دیاں گے ایمان نہیں دیاں گے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جناب والا بڑے حیران ہوئے کہندے نے بہن جان دین واسطے تیار ہے ایمان نہیں دے رہی بجائے وے ساتھیو جڑا نبی دا غلام بن جائے او دے سامنے پھر جان دی اہمیت ہی نہیں ہوندی اعلیٰ حضرت والا عقیدہ بن جاندہ کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی برا کروں کیا کروڑوں جان نہیں جناب والا بہن بولی کہندی بھائی ساڑھے سینے دندروں ایمان نہیں کٹ سکدا بھائی ساڑھی جان لے گا ایمان نہیں لے سکدا حضرت عمر فاروق فرما دینے جدو میں تھک گیا مار مار کے بہنوں آکھیا اچھا پھرے میں کر جے واقعی تیرا ایمان اتنا مضبوط ہے جڑی تعلیم تینوں مصطفیٰ نے پڑھائیے میں نو بھی پڑھانا میں بھی پڑھنا چاہنا جناب والا جدو گل بیان کی تھی بہن بولی کہندی بھائی بغیر وضو تو اس کتاب نو ہاتھ نہیں لایا جا سکدا قرآن پاک دیاں جڑیاں چند آیتاں ساڑھے کول موجود نے ہاتھ نہیں لان دیاں گے جتنی دیر تک وضو نہیں کرو گے حضرت عمر فاروق نو وضو کرایا کران تو بعد جناب والا جدو اللہ دا قرآن پڑھایا کلام پڑھیا حضرت عمر فاروق دے سینے قرآن اتردا جاندے قرآن پڑھ کے بولے کہندے نے بہنوئی مینوں اس در تے لے جا جدا تو کلمہ پڑھے جناب والا بہنوئی ڈر گیا کہ عمر نے مار مار کے ساڈا کوئی حال نہیں چھوڑیا اوتھے جا کے نبی نو تکلیف دے گا جناب والا بہنوئی بولیا کہنا میں نہیں لے کے جاواں گا حضرت عمر فاروق بولے کہندے نے میں غلط ارادے دے نال نہیں جا رہا جنہ دا تساں کلمہ پڑھ کے آئے ہو میں بھی غلام بنن جا رہا حضرت عمر فاروق بہنوئی نو لے کے دار ارکم دے اندر جتھے گھر دے اندر میرا نبی صحابہ نو تبلیغہ کردا رہا دین سکھاندا رہا جناب والا اس دروازے تے گئے جا کے حضرت عمر فاروق نے دروازہ کھٹکھٹایا اندروں صحابی نے کہ چھوٹے سوراخ چو نظر ماری تے ویکھیا عمر آئے نبی دے صحابہ نو ذکر کرن لگا حضور دی بارگاہ دے اندر ذکر کیتا سنیا عمر آیا تلوار کول موجود ہے پتہ نہیں کی کرنا ہے کیڑے ارادے دے نال آیا حضور دے چچا حضرت حمزہ بھی کول موجود نے بولے کہن لگے کہنے نے کھولو نہ دروازہ اگر آج عمر غلط نیت لے کے آیا ٹکڑے ٹکڑے کر دے آنگا اگر صحیح نیت لے کے آیا قبول کر لواگے جناب والا دروازہ کھلیا عمر پاک اندر آئے میرے نبی نے جناب فرمایا عمر کیویں آئے ہیں سونیا کچھ ہور کرن نہیں آیا میں تہاڈا کلمہ پڑھنا آیا میں بھی غلام بننا آیا جدو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے حضور دی بارگاہ دے اندر عرض کیتا سونیا غلام بننا آیا نبی دے صحابی سارے کچھ ہو رہی سوچی بیٹھے سن معاملہ بدل گیا ہر بندہ حیران ہے
عمر کلمہ پڑھ گیا، عمر مسلمان ہو گئے، ایک دم ہکا بکا رہ گئے، پھر ایک دم جناب والا نعرہ تکبیر اللہ اکبر دیاں صداواں جناب بلند ہو گئیاں۔ اللہ نے ایک اور بہادر نبی نو غلام عطا فرما دیتے، حضرت عمر فاروق نے نبی دے دستے کلمہ پڑھیا، یارو اے مرید رسول بن کے نہیں مراد رسول بن کے آیا۔ جناب والا عمر فاروق دی ذات او ذات جنوں میرے نبی نے ہاتھ اٹھا کے منگ کے لے آوے۔ پہلے میرے نبی نے دعاواں منگیاں سی، یا اللہ مینو عمر بن خطاب دے دے یا عمر بن حشام دے دے۔ اللہ رب العزت نے عمر بن خطاب نو پسند کیتا ہے، یعنی نبی دا ہاتھ اٹھیا ہے، اللہ دعا قبول کیتی ہے، عمر دا نام لکھیا گیا۔ حضرت عمر فاروق کول بیٹھے نے میرے نبی نو بول دے نے سونیا اسا حق تے نہیں ہاں۔ میرے نبی نے فرمایا کیوں نہیں، ساڈا دین حق ہے، اسا حق تے موجود ہاں۔ حضرت عمر فاروق عرض کیتی سونیا جے حق تے ہاں تے پھر لک لک کے تبلیغاں کرن دی ضرورت نہیں، لک لک کے عبادت کرن دی ضرورت نہیں، پھر اسی سینہ تان کے عبادت کران گے، کافراں دے سامنے کران۔ حضور صلی اللہ علیہ وسلم نے حضرت عمر فاروق دی اس گل نو پسند فرمایا بھی پیارے عمر ہن پھر کی خیال ہے، کی کرنا چاہیے؟ سونے ہن سارے رل کے جانے ہیں بیت اللہ، اے جڑے کافر سانو ڈراندے نے نا، جڑے مار دے نے، جڑے تکلیفاں دیندے نے، اسی انہاں دے سینیاں چ وج کے گل کہنی ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ حضور نو گل پسند آ گئی، میرے نبی نے صحابہ دے دو دستے بنا دیتے، دو لشکر بنا دیتے، ایک دستہ حضرت عمر فاروق دی سربراہی چ دے دیتا۔ ویسے کتنے خوش قسمت نے، حضرت عمر فاروق کلمہ پڑھ دیا ہی میرے نبی نے سپہ سالار بنا دیتا ہے، سپہ سالار بنے۔ تے دوسرے دستے دی سربراہی کرنا لے سن میرے نبی دے چچا حضرت حمزہ۔ ہن حضرت حمزہ انہاں دی سربراہی دے اندر دوسرا قافلہ ہے، تے مل کے جناب بیت اللہ گئے، جا کے جناب والا اس ویلے اسلام دی شان و شوکت انہاں کافراں ویکھی جڑا جناب تکلیفاں دیندے رہے۔ اج جناب والا عمر سامنے میں، آج حضرت حمزہ سامنے میں، شیر خدا سامنے میں، بڑے بڑے بہادر تے جناب بڑے بڑے سردار جناب والا حضور دے لشکر دے اندر موجود نے۔ جناب والا لوکاں دی آنکھاں چدیا گئیاں، اسلام جناب والا ڈنکے دی چوٹ تے جدو بیت اللہ دے اندر جناب چکر لایا، میرے نبی اتنے خوش ہوئے، میرے نبی نے فرمایا پیارے عمر آج تو بعد تو فاروق ہے۔ حضرت عمر دا نام عمر فاروق پہ گیا، حق و باطل دے اندر فرق کرنا لے۔ جناب والا شانہ عمر پاک نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولوں پائیاں، اسلام نو تقویت ملی، اعلانیہ عبادت شروع ہو گئی، تبلیغاں اعلانیہ شروع ہو گئیاں۔ جناب والا جدو مکے دے حالات حبشہ دے اندر جڑے ہجرت کر کے نبی دے صحابہ گئے سن، انہاں نو گلاں پہنچیاں، انہاں نے سوچیا ایتھے بیٹھے رہن دا فائدہ کوئی نہیں، نبی دے قدماں چ جانے ہاں، عبادت خدا بھی کرنے ہاں، زیارت مصطفیٰ بھی کر، یعنی خبراں پہنچیاں نا بھی ہن سکھ ہو گیا ہے، عبادت اعلانیہ شروع ہو گئی ہے۔ حضور دے صحابہ تے ہن جناب گردن اٹھا کے آندے نے ظالماں دے سامنے لا الہ الا اللہ محمد رسول اللہ، تے دل چایا بھی اسی حبشہ دے اندر آئے ساں بھی سانو عبادت دا سکھ مل جائے، ہن اگر اساں واپس جاواں گے سانو عبادت دا سکھ بھی ملے گا، زیارت دا سکھ بھی ملے گا۔ ایک گل سوچ کے نا تے نبی دے صحابہ جڑے حبشہ ہجرت کر کے گئے سن، جنہ دے پیچھے کافر بھی گئے سن، وہ واپس آ گئے۔ لیکن جناب والا اس گل دا انہاں نو علم نہیں سی، عبادت اعلانیہ شروع ہو گئی لیکن تکلیفاں نہیں مکیاں۔ جناب والا انہاں نے عبادت تے کرنی اعلانیہ، نبی دے کول تے بہنا، جدو واپس جانا گھر والیاں نے ڈانگاں کھچ لینیاں، تکلیفاں دینیاں، برادری والیاں تنگ کرنا، بلکہ جڑے حبشہ ہجرت کر کے گئے سن انہاں دیاں تکلیفاں ڈبل ہو گئیاں، کافراں نے اپنا غصہ انہاں تے کڈنا شروع کر دیتا۔ جناب والا تکلیفاں تو پھر جناب والا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ تنگ آ کے دوبارہ حبشہ دی طرف ہجرت کرن دا ارادہ کیتا۔ ہون جنہاں نے ہجرت کیتی نا وہ کم و بیش تقریباً 100 مرد و عورت سن کہ جنہاں نے ہون دوبارہ ہجرت کیتی۔ اس گل تو پھر تنگ آ کے کہ کافر تکلیفاں دین تو باز نہیں آندے۔ حضور دے صحابہ یہ تقریباً 100 دے قریب مرد عورت ہجرت کر گئے۔
تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خلاف مکے دے کافراں مل کے سازشاں شروع کر دیتیاں. بڑے بڑے جڑے سرگنے لوگ سن نا اتھے دے, انہاں نے آپس دے اندر صلاح مشورے کیتے بھی تکلیف دا ہن کیڑا طریقہ استعمال کیتا جائے. ماریا بھی ہے, کٹیا بھی ہے, کٹا مٹی بھی سٹیا ہے, اجریاں بھی سٹیاں, کی کچھ نہیں کیتا. کوئی نواں طریقہ لبھیے. جناب والا انہوں نے شیطانی طریقہ اختیار کیتا. مکے دے کافر مل کے جناب مشورہ کیتا انہاں دے نال بائیکاٹ کر لیا جائے, کھانا پینا جدا کر لیا جائے, تجارت بند کر دیتی جائے, رشتے ناتے ختم کر دیتے جان. جناب والا انہوں نے جناب ایک معاہدہ لکھیا. معاہدے دے اندر موجود ہے سی نہ تواڈے نال کدی رشتہ کرانگے, نہ تواڈے نال کدی کھانا سانجا کرانگے, نہ تواڈے نال کدی تجارت کرانگے, کوئی چیز خریداں گے بیچاں گے نہیں. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال جدوں بائیکاٹ کیتا ہے مکے دی سرزمین تو کئی میل دی دوری تے شعاب ابی طالب, جناب ابو طالب دی وراثتی جائیداد سی ایک گھاٹی, او دے اندر جا کے معصور ہو گئے. بند کر دیتا, بائیکاٹ کر دیتا کافراں. بچے بھی نے, عورتاں بھی نے, حضور بھی نے, کوئی چیز آپس دے اندر لین دین دی کافر نہیں کر دے, نہ خود لین دین کر دے نے. تے جناب والا اگر کوئی بندہ کسی دوسرے علاقے چو خرید و فروخت کرنے واسطے مکے دے اندر آندے, جدوں حضور دے صحابہ کو چیز خریدنا چاہتے ہیں مکے دے کافر ڈبل ڈبل رقمہ دے کے خرید لیندے نے, ایک چیز بھی نبی دے کول نہیں پہنچن دیندے. جناب والا نبی دے صحابہ بول دے نے فرمایا جدوں اسی درخت دیاں ٹہنیاں کھادیاں نے کافراں نوں ترس نہیں آیا, جدوں اسی جناب پتے کھادے نے کافراں نوں ترس نہیں آیا, زمین دی گھاس کھا لئیے کافراں نوں ترس نہیں آیا, چمڑے جناب سکے بگو بگو کے ابال کے کھا لینے کافراں نوں ترس نہیں آیا. ساڈے بچیاں دیا چیخاں مکے دیا کافراں دیا کناں تک بک دی وجہ تو پہنچ دیا نے, ظالماں نوں ترس نہیں آیا. وقت گزر دا گیا, نہ میرا نبی جھکیا, نہ نبی دے صحابہ جھکے, نہ نبی دے نال جان والیاں عورتاں جناب مختلف گھرانے دیاں جھکیاں, نہ جناب والا بچے جناب اس وقت تکلیفاں برداشت کر دے رہے. سارا معاملہ ہوندا رہ گیا. ایک دن نہیں, دو دن نہیں, تین دن نہیں, 4 دن, 10 دن نہیں, مہینہ 2 مہینے, 6 مہینے نہیں, 3 سال تک جناب والا انہوں نے حضور علیہ الصلوۃ والسلام دے نال بائیکاٹ رکھیا. میرا نبی دے صحابہ پتے کھا کھا کے گزارا کر دے رہے, پتھر بن بن کے گزارا کر دے رہے, سکے چمڑے کھا کھا کے گزارا کر دے رہے. جناب والا ایک دن 3 سال گزرے نے, میرا نبی ایک مرتبہ چچا نو بلایا, جناب ابو طالب آئے. میرے نبی نے فرمایا چچا معاہدہ ختم ہو گئے. بھتیجیا کیویں ختم ہو گیا؟ میرے نبی نے فرمایا جڑی جناب تحریر لکھی سی مکے والیاں نے, جڑا معاہدہ لکھیا سی, جڑی تحریر لکھی سی, جڑا بائیکاٹ دا معاہدہ لکھیا سی, لکھ کے کعبۃ اللہ دے اندر انہوں محفوظ جگہ تے رکھیا سی کہ کدی یہ گواچے نہ, کدی خراب نہ ہوئے. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا او دے سارے کاغذ نو جناب دیمک کھا گئی ہے. وہ جڑا جدوں تے لکھیا سی نا اس چیز نو دیمک کھا گئی, چٹ گئی ہے سارا. تے صرف اکو گل رہ گئی ہے, او دے وچ اللہ دا نام ایک جگہ تے لکھیا سی, او اللہ دا نام باقی ہے, باقی سارا ہی معاہدہ ختم ہو گیا. اے سیونک نہیں کھا جاندی, سیونک کھا گئی سارا معاہدہ. جناب ابو طالب نا, اچھا او جڑا معاہدہ لکھن والا سی نا اونوں بھی اللہ نے عذاب وچ مبتلا کیتا. جڑے بندہ معاہدہ لکھن والا سی او دے اس ہاتھ نو اللہ تعالیٰ نے شل کر دیتا, جڑا اس تو بعد دوبارہ کدی زندگی چ اس نے کام نہیں کیتا. اللہ تعالیٰ نے اس نو بھی سزا دیتی. جناب ابو طالب بڑے حیران ہوئے, بھتیجیا کدی نکلیا تے ہے نہیں, 3 سال ہو گئے, اساں پھر بھی باہر نکلنے ہیں, تساں تے نکلتے ہی نہیں. وہ وجہ ہے تانوں اسی نکلن نہیں دیندے کیونکہ کافر تانوں قتل کرن دیاں سازشاں کردے نے. سونیا تانوں تے سی اپنے بستر تے سون بھی نہیں دیندے, رات ہونی نا تے بستر بدل لینے. کدی جناب ابو طالب نے بدل لیا, کدی کسی دوسرے صحابی نے بدل لیا. نبی دے بستر دے تے نبی نو نہیں سون دینا. جدو حضور نے وجہ پوچھنی تے جناب ابو طالب بولنا, نبی دے صحابہ بولنا, سونیا جے تانوں کو قتل کرنا آوے تے سانوں کٹے نا, تانوں کیوں کٹے. اس وجہ تو انہوں نے بسترے بدل لینے.
تے میرے نبی نو تے انہوں نے شعب ابی طالب چو گھاٹی چو کدی باہر 3 سال اچ نکلن نہیں دیتا ایک وری بھی. تے جناب ابو طالب حیران ہو کے بولے سونیا تانوں کداں پتہ ہے معاہدہ تے بیت اللہ دے اندر ہے تساں کدی گھاٹی چو باہر نہیں نکلے تانوں کداں پتہ بھی دیمک چٹ گئی. حضور فرمایا چچا اعتبار نہیں. جناب ابو طالب بولے سونیا تیرے نال تے میں اپنی زندگی تو بھی ود کے پیار کرنا تیری گل نوں تے ساری دنیا تے ترجیح دینا تو کدی جھوٹ بولیا ہی نہیں سونیا جو تو کیا سچ ہوے گا. جناب ابو طالب جناب والا بیت اللہ گئے کافر ویکھ کے بڑے حیران ہوئے آندے نے باہر کیویں آ گئے ہو تواڈے نال بائیکاٹ کیتے. جناب ابو طالب بولے کہندے نے معاہدہ ختم ہو گیا اس لیے باہر آیا ہوں. بولے کیویں ختم ہو گیا. جناب ابو طالب بولے میرے بھتیجے نے مینوں دسیا آندا جناب سارے معاہدے نوں دیمک چٹ گئی ہے سیونک لگ گئی ختم ہو گیا ہے. انہاں آکھیا یہ کیویں ہو سکدا ہے تسی کدی آئے نہیں تانوں کی پتہ اساں بڑا سانبھ کے رکھیا ہے معاہدہ اساں تے جناب اس نوں بڑا محفوظ طریقے نال رکھیا ہے تو انہوں کیویں کھا سکدی ہے دیمک کوئی نہیں سکدا. جناب ابو طالب فرمان لگے کہ مینوں یقین ہے میرے بھتیجے کہہ دیتا نا چٹ گئی ہے تے پھر چٹ گئی ہے. انہاں آکھیا نہ یہ نہیں ہو سکدا تواڈے بھتیجے نے معاذ اللہ استغفر اللہ انہاں آکھیا جھوٹ بولیا ہے. جناب ابو طالب بولے اچھا جناب جے تانوں یقین نہیں تے کم کر لینے آ اگر جناب اس معاہدے نو دیمک کھا گئی ہووے ساڈا تواڈا بائیکاٹ ختم پھر بائیکاٹ نہیں ہوے گا اساں آزاد آنا جتھے مرضی آ جا سارا کچھ کر سکاں گے. تے جے جناب دیمک نے نہ کٹیا ہوے معاہدہ صحیح سالم ہوے میں تواڈے نال وعدہ کرنا بھتیجا تانوں دے دیاں گا. وہ جو آندے سن بھی سانوں دے تے اساں جناب معاذ اللہ استغفر قتل کرنا ہے. تے جناب ابو طالب بولے بھی گل سوکھی ہے تانوں دے دیاں گا. تے گل یہ کہ جے دیمک چٹ گئی ہوے تے بائیکاٹ والا معاہدہ ختم. انہوں نے آکھیا جناب قبول ہے. جدوں معاہدہ کڈیا گیا جناب والا سارے نو دیمک چٹ گئی اللہ دا نام باقی ہے معاہدہ ختم ہو گیا. ہووے کیویں نہ میرا نبی جناب جانے کیویں نہ اعلیٰ حضرت فرماندے نے سر عرش پر ہے تیری گزر دل فرش پر ہے تیری نظر ملکوت ملک میں کوئی شے نہیں وہ جو تجھ پہ عیاں نہیں. جناب والا نبی پاک علیہ الصلوۃ والسلام کئی میل دور شعب ابی طالب دے اندر معصور ہو کے بھی دس دیندے نے جڑا معاہدہ لکھیا انہوں سیوں کھا گئی. لوگ آندے نے کنڈ پیچھے دا علم نہیں یہ ہن کئی میل دی دوری ہے تے سانبھیا بھی کافراں نے. حضور نے بھی پتہ بھی وہ ختم ہو گیا ہے اور یہ بھی پتہ بھی کس طرح ختم ہویا ہے کہ اس نو دیمک چٹ گئی ہے انہوں سیونک لگ گئی. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بائیکاٹ والا معاملہ ختم ہو گیا تے اس دوران کہ جدوں حضور نہ بائیکاٹ کر کے 3 سال واسطے شعب ابی طالب دے اندر میرے نبی نو معصور کر دیتا گیا نا اس دوران اس وقت دے اندر تبلیغ دا سلسلہ چونکہ رک چکیا سی کیونکہ وہ ملاقات کسی نو کرن نہیں سی دیندے ملن جلن نہیں سی دیندے. 3 سال تک جدوں حضور معصور ہے نا تے انہاں کافراں بھی اس کر کے معاہدہ مکا چھڈیا. ابو جہل تے بڑا رولا پایا انہیں آکھیا نہ لیکن دیگر جڑے لوگ بیٹھے انہوں نے کہا شرم کر یا کر وعدہ کیتا ہی ہن پورا تے کرنا ختم ہو گیا معاہدہ. تے انہوں نے سوچیا بھی ہن تے ویسے ہی 3 سال تک حضور بند رہے نے ہن تے کم کرن گے ہی نہیں ہن سلسلہ ادا ہی انہوں نے آپ ہی ختم کر دینا. انہوں نے کہنا بھی 3 سال تے اگے بڑے اوکھے کڈے آ روٹی پانی لبیا کوئی نہیں پتے کھا کے گھاہ کھا کے ٹہنیاں کھا کے سکے چمڑے کھا کے تے گزارا کیتا ہے پانی پی کے گزارا کیتا ہے پتھر کھا کے گزارا کیتا ہے مٹی کھا کے گزارا کیتا ہے. تے ہن انہوں نے تے آپ ہی جناب تبلیغاں چھڑ جانیاں. لیکن قل جاء الحق وزهق الباطل ان الباطل کان زہوقا جدوں میرا نبی شعب ابی طالب چو باہر آیا حضور نے پھر تبلیغ اسی طریقے نال شروع فرما چھڈی. ایک قبیلہ دوس یہ دوس قبیلے دا ایک سردار ہے جہدا نام ہے طفیل بن عمر دوسی. مکے آیا مکے دے چودھریاں جدوں ویکھیا نا سرداراں جدوں ویکھیا تے اس نو بٹھا لیا کول کیونکہ جدوں سردار جاندے نے پھر سرداراں کول ہی جاندے نے نا تے گپاں وڈیاں دیاں وڈیاں نال تے چھوٹیاں دیاں چھوٹیاں نال ہوندیاں. تے انہاں نے بھی وہ طریقہ کار اختیار کر دیا نا تے ہن اسی طریقے نال گپ شپ دا سلسلہ شروع کیتا. تے انہاں کافراں نے طفیل بن عمر دوسی دے کن میرے نبی دے خلاف اتنے بھرے
کہ حضور دی مخالفت دے اندر اس گل کہ حضور دی گل بھی میرے کناں تک نہ پہنچے. جدو طفیل بن عمر دوسی بیت اللہ چ داخل ہویا تے انہیں کناں دے اندر کپڑا تنیا سی, روح کپڑا تن کے نہ تے کن بند کیتے ہوئے سی, وچ سوراخ سارے بند کیتے سی بھی حضور دی گل بھی میرے تک نہ پہنچے, میرے کناں تک پہنچے ہی نہ. اتنا بغض لے کے بیت اللہ دے اندر داخل ہویا. تے جناب والا بیت اللہ دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام قرآن پاک دی تلاوت کر رہے ہیں. جتنا مرضی جناب نے کپڑے تننے نے, بالآخر جناب چند لفظ قرآن دے کناں تک پہنچے, قرآن دی چاشنی اور پھر زبان مصطفیٰ ہوئے, اللہ دا قرآن ہوئے, او دے اندر جناب چاشنی ہور ہوندی ہے, پیار ہوندے ہے, او دے اندر مٹھاس ہوندی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زبانی جدوں جناب والا کلمات اے دے کناں تک پہنچے نے, انہیں کناں چو کپڑا باہر کٹ دیتا, کٹ کے بولیا کہندا میں کیڑا پاگل ہاں سیاںا بنوا, جناب والا میں پہچان لواں گا سچ ہے کہ جھوٹ ہے, معاملہ کی ہے, مینوں کپڑا دین دی لوڑ ہی کوئی نہیں, روئی دھنن دی تنن دی کناں دے اندر ضرورت ہی کوئی نہیں. جناب والا کپڑا جناب کٹ کے نبی دی زبان اقدس جو کلام سنیا, میرا نبی کلام سنایا. حضور علیہ الصلوۃ والسلام کلام کر کے نماز مکمل کر کے جناب والا جدو تشریف لے کے جان لگے تو طفیل بن عمر دوسی نبی دی بارگاہ دے اندر آیا, آ کے بولیا کہندا سونیا اس لیے آیا جڑا کلام پہلے پڑھ دے سو دوبارہ سناؤ, میں دوبارہ سنن واسطے آیا. جناب والا طفیل بن عمر دوسی میرے نبی دے کول بیٹھ گئے, میرے نبی قرآن سنا دے رہے, طفیل بن عمر دوسی سندا رہا. میرے نبی نے اے بھی دسیا اسلام کی آندا ہے, کیڑا عقیدہ دسدا ہے, کیڑا عمل دسدا ہے, بے حیائی تو منع کردا ہے, حیا دا حکم دیندا ہے, ظلم تو منع کردا ہے, انصاف دا حکم دیندا. میرے نبی اسلام دیاں گلاں بھی دسیاں, قرآن بھی سنایا. طفیل بن عمر دوسی جناب نبی دی زبان اقدس چوں کلام سن کے بولیا اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسول. کلمہ پڑھیا, مسلمان ہو گیا. میرے نبی دے کول ہور گلاں سنیاں تے سن کے آندا سونیا ہن میں واپس قبیلے جانا ہے تے میں جا کے قبیلے والوں بھی سمجھاواں گا بھی تساں بھی بعد آ جاؤ, اللہ نو بعد لا شریک منو, حضور نو اللہ دا رسول منو, اچھے عمل کرو, برے چھوڑ دیو, ظلم تو بعد آ جاؤ, انصاف کرو. یہ ساری گلاں جا کے میں پیچھے قبیلے نو سمجھاواں گا. پر سونے میری مننی کسے نہیں, میری مننے گا کون؟ تسی ایویں کرو بھی مینوں کوئی نشانی دیو جڑی جا کے میں نشانی دکھا سکاں بھی قبیلے والو اے ویکھو نشانی لے کے آیا تے جو میں کہہ رہا ہوں سچ کہہ رہا, کوئی نشانی دیو. جناب والا میرے نبی نے رب دی بارگاہ دے اندر ہاتھ اٹھائے دعا کی تھی, یا اللہ طفیل نو نشانی دے. دعا کر کے میرے نبی نے فرمایا طفیل چلا جا. طفیل واپس آیا, ہلے قبیلے داخل نہیں ہویا, رات ہو گئی, اندھیرا چھا گیا. رستے دے اندر جدو چلنا مشکل ہویا, طفیل بن عمر دوسی دی پیشانی تے جناب لائٹاں نکلنیاں شروع ہو گئیاں, اتنا نور چھایا, راواں روشن ہو گئیاں. نشانی مل گئی نا, حضور دی دعا اس دا ظہور ہو گیا. تے جناب جدوں وہ لائٹاں نکلیاں نا تے رستہ روشن ہو گیا پیشانی دیاں لائٹاں تو, تے دعا کیتی یا اللہ اے پیشانی چو اس چیز نو مکا تے کسے ہور چیز چ پہنچا. او دی وجہ ہے وے اے جڑا لوکاں چ میں جا رہا نا بڑے بدبخت نے, انہاں اے نہیں ویکھنا بھی پیشانی چو نور آ رہا ہے, انہاں نے الٹا مذاق بنا لینا ہے, انہاں نے الٹا کہنا بھی چہرہ پھٹ گیا ہے. انہاں ظالماں نو انہاں جاہلاں نو کی پتا بھی نور کی ہوندا ہے. تے یا اللہ اس لیے اے پیشانی تو مکا, اے تے لوگ گلاں کرنگے. جناب والا پیشانی جو نور ختم ہو گیا, ہاتھ دے اندر چھڑی پکڑی ہے, چھڑی ساری دی ساری روشن ہو گئی, چھڑی روشن ہو گئی. او دے سمجھ لو بڑب ہاتھے چ آ گیا, توپ ہاتھے چ آ گئی. تے اس طریقے نہ لے کے نا تے پھر قبیلے دے اندر داخل ہو. لوکاں نو جا کے دکھایا بھی لوکاں حیران ہو گئے, پریشان ہو گئے بھی جس دورے چ بجلی دا کوئی نام و نشان ہی کوئی نہیں, دیوا بال کے لوگ گزارا کرتے ہیں, ہاتھ چ ٹوپ پھڑی پھردے نے جناب, روشن بلب پھڑی پھردے.
لوکاں نو جا کے جناب والا طفیل بن عمر دوسی نے ساریاں گلاں دسیاں لیکن صرف چند ایک بندیاں منیاں لوکاں نے انکار کیتا لوکاں گل نہ منی ایک وقت گزریا طفیل بن عمر دوسی نبی دی بارگاہ دے اندر واپس آیا آ کے عرض کردا سونیا میں تبلیغ کرنا لوکی گلاں کردے نے میں تبلیغ کرنا لوکی تکلیفاں دیندے نے میری گل نہیں من دے سونیا دعا کرو نا میرے قبیلے دا بیڑا غرق ہو جائے جدوں نبی دی بارگاہ دے اندر آ کے عرض کیتی ہے میرے نبی نے ہاتھ اٹھائے رب دی بارگاہ دے اندر حضرت ابو ہریرہ فرماندے نے نبی دی بارگاہ دے اندر بیٹھا میرے نبی نے ہاتھ اٹھائے میرے دل وچ خیال آیا قبیلہ دوس برباد ہو جانا ہے تباہ ہو جانا ہے ختم ہو جانا ہے نبی نے ہاتھ اٹھا دیتے فرماندے نے میں نبی دے کول ہویا جدوں کن لا کے نبی دی گل سنی میرے نبی دی زبان چوں کلمات جاری نے اللہم اہد دوسا اللہم اہد دوسا یا اللہ قبیلہ دوس دی خیر بھی فرما انہوں ہدایت بھی عطا فرما یعنی میرے نبی نے بددعا نہیں کی تھی میرا نبی دعا کردا رہا تے طفیل بن عمر دوسی پھر واپس ہو گئے تے فرمایا جدوں میں گیا نا واپس تے میں ویکھیا میرے نبی دی دعا دا پھر اثر شروع ہو گیا لوگ نرم ہو گئے کلمہ پڑھنا شروع ہو گئے اے طفیل بن عمر دوسی جڑے آدمی نے جدوں پھر تیجی مرتبہ آئے نا تے ادوں میرا نبی ہجرت کر چکیا سی تے خیبر فتح کر کے حضور اس جگہ تے مال غنیمت نو تقسیم فرما رہا سی کہ طفیل بن عمر دوسی 80 خاندان لے کے آئے کنے 80 خاندان لے کے تے حضور دی بارگاہ چاہے سونے سارے ہی کلمہ پڑھ گئے نے تے میرے نبی بڑے خوش ہوئے تو حضور نے فرمایا جڑا خیبر چو مال ملیا نا جی میں مال غنیمت صحابہ دیگر تقسیم کیتا جائے انہاں بندیاں چ بھی تقسیم کیتا جائے اس تو بعد پھر طفیل بن عمر دوسی واپس قبیلے نہیں گئے دیگر ساتھی گئے تبلیغ ہوندی رہی لیکن آپ نہیں گئے حضور میں ہوں تواڈے قدماں چ ہی رہنا چاہنا پھر نبی دے قدماں چ وقت گزاریا تے جناب جدوں حضور صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے مسلمہ کذاب دے نال جنگ کیتی ہے نا جھوٹے نبوت دے دعوے دار دے نال تے حضور دی شان ختم نبوت تے پہرا دیندیاں اے طفیل بن عمر دوسی اس جنگ شہید ہوئے تے جویں طفیل بن عمر دوسی انہوں نے ورگلایا سی کافراں نے تے ہور بندیاں نوں بھی ورگلانا شروع کیتا ایک بندہ او دا نام ہے زماد ازدی قبیلہ ازد دے نال تعلق رکھدا ہے اے زماد ازدی جدوں مکے آیا نا اے بندہ کردہ کی سی اے دا شوبہ سی بھی جن شن کڈنے سائے شائے دا علاج کرنا طویل دھاگیاں دا سلسلہ سی دے کول اپنے فن چ بڑا ماہر سی تے جدوں مکے آیا نا تے مکے والے آکھیا انہوں نے آکھیا محمد دے متھے نہ لگی صلی اللہ علیہ وسلم انہیں آکھیا کیوں کہ انہوں جن نے انہوں سایا ہے جنوی نے جدوں نہ گل کی تھی نا تے معاملہ الٹا ہو گیا وہ زماد ازدی پہلے بھی ملنا سی کہ نہیں سی ملنا ہون کہندا ہون تے میں مل کے ہی جانا ہے کیونکہ انہوں اپنے فن تے فخر ہی بڑا سی بھئی میں تے جن ایویں کٹ دینا سائے تے ایویں مکا دینا میرا تے کام ہی ہے وے جان بوجھ کے نا نبی دے کول گیا تے جا کے حضور دے کول جا کے کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم میں نا دم شم کرنا تے جڑے جن شن نکل جاندے نے سائے ختم ہو جاندے نے اے طویل دھاگے والا میں کام کر لینا سارے معاملات ختم ہو جان گے تانوں دم کراں اجازت ہے وے تے جدوں میرے نبی دے کول جا کے گلاں کیتیاں نا تے حضور صلی اللہ علیہ وسلم بولے میرے نبی بولے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ جناب والا ہے وہ کلمے جڑا ہر خطیب اپنے خطبے دے اندر ذکر کردہ لیکن جدو زبان مصطفیٰ ہوئے دلان تے کلمات اثر کر دینے جناب والا زماد ازدی دے دل تے کلمات اثر کر گئے نبی دی بارگاہ دے اندر جناب بولیا کہندہ سونیا دوبارہ پڑھو نا
میرے نبی پھر دوبارہ پڑھے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ، دوبارہ بولیا کہندا سونیا پھر سناؤ نا۔ جناب والا پھر میرے نبی نے کلمے سنائے، جدو کلمے سنائے نا پھر بولیا کہندا سونیا ہن کلمہ بھی پڑھاؤ۔ میرے نبی فرمایا کلمہ آپ ہی پڑھیں گا کہ پچھلیاں نو بھی ونڈنا ہے؟ سونیا پورے قبیلے واسطے دے دیو۔ حضور فرمایا چل پھر قریب آ، تے حضرت دماد جدو کول آئے نا تے کلمہ پڑھ کے مصطفیٰ دے غلام بن گئے۔ بھئی جنہاں نو کافر ڈک دے نے وہی قریب ہو کے کلمہ پڑھ جاندے۔ ایک مرتبہ جناب والا میرا نبی باہر نکلیا، مکے دے مضافات دے اندر میرا نبی چل رہا ہے۔ مکے دے اندر ایک بڑا منیا ترنیا پہلوان نام ہے رکانہ۔ حضور علیہ السلام نے ویکھیا، میرے نبی نے فرمایا رکانہ چنگا رہ جائے گا کلمہ پڑھ لے، ساڈے دین پہ آ جا، مذہب پہ آ جائے، عقیدے نو من لے، چنگا رہ جائے گا، دنیا سنور جائے گی، آخرت سنور جائے گی۔ جناب والا جدو رکانہ نو میرے نبی نے تبلیغ کی تھی، رکانہ نے گل نہ منی، آندہ اگر جناب تسی سچیوں کو نشانی دیو نا۔ میرا نبی بولیا، فرمایا نشانی منگ دے، آندہ نشانی منگنا۔ میرے نبی نے فرمایا تو پہلوان ہے نا؟ آندہ جی سونیا پہلوانا۔ میرے نبی فرمایا میں تے پہلوانی آج تک نہیں کی دی، میں اس میدان اچ نہیں آیا، میں کم نہیں کیتا، لیکن جناب میں تانوں دعوت دینا میرے نال کشتی کر، جے تو جت گیا میلان نبوت چھوڑ دیاں گا، جے میں جت گیا تینوں کلمہ پڑھنا پوے گا، تینوں کلمہ پڑھنا پوے گا۔ جناب رکانہ پہلوان نے حضور نو آکھیا کہ جے تسا مینو لیا نا ٹا تے میں تانوں 300 بکری بھی دیاں گا۔ کنی؟ انعام دے اندر نا 300 بکری بھی دیاں گا، کلمہ بھی پڑھاں گا۔ حضور علیہ السلام نے فرمایا آ جا۔ ججو جناب والا میرا نبی سامنے ہویا، حضور نے ہتھاں دے اندر لے کے زماد نو جدو جھٹکا ماریا، زماد جناب والا اس رکانہ پہلوان نو جدو جھٹکا ماریا، رکانہ پہلوان زمین تے جا پیا، آندہ نانا سونیا میرا پیر پھسل گیا، میں دوبارہ آنا چاہنا۔ میرے نبی نے فرمایا آ، دوبارہ آیا۔ جناب میرے نبی نے پھر ہاتھ ماریا، پھر زمین تے جا پیا، تیسری مرتبہ پھر اٹھیا، میرے نبی دے سامنے آیا، میرے نبی نے پھر ہاتھ ماریا، جناب زمین تے جا پیا۔ حضور فرمایا 300 کر کے 900 بکریاں بن دیا نے، میں ایک بھی نہیں لیندہ، بس کر لے وے کلمہ پڑھ جا۔ جناب والا رکانہ پہلوان کلمہ پڑھیا، نبی دا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ۔ جناب والا کلمہ پڑھ کے اس تو بعد مکہ دے کافران دے کول آیا، کافران دے کول آ کے کہنے لگا شرم کرو، حیا کرو، اور جنوں جناب تسا گلاں کر دے ہو مینوں تے او سچا لگ رہا جے۔ جناب والا جدو گل بیان کی تھی، مکے دے کافر بولے کہندے نے جناب تیرے تے بھی جادو دا اثر ہو گئے، تیرے تے بھی جادو دا اثر ہو گیا۔ ایک بعض جگہ تے آندہ بھی 3 مرتبہ ہار کے نا تے ہلے منیا نہیں، کافران دے کول گیا، انہوں نے جا کے کہنے لگا او دے قابو نہ آیا جے، او دے قابو نہ، بہت بڑا جادوگر ہے، 3 واری مینوں ٹھا لیا انہیں۔ یہ گل کر کے نا مکے دے کافرانوں تے پھر دوبارہ دل چایا دوبارہ کشتی نہ کریے، پھر آ گیا سامنے، سونیا ہون آخری واری ہے، ہون دوبارہ کشتی کرنی۔ میرے نبی فرمایا چل۔ حضور نے پھر 3 مرتبہ گرایا تے پھر کلمہ پڑھے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ۔ یعنی جتنا اے لوگ دور جاندے ہیں اللہ رب العزت اتنا قریب لے کے آندہ ہے۔ حق نو جتنا مرضی دبایا جائے وہ دبدا نہیں، وہ پھیل کے رہندا ہے۔ اسلام نو مٹان دیاں کو کوششاں اج دیاں نہیں کیتیاں جا رہی ہیں، حضور دے زمانہ اقدس تو یہ کوششاں شروع ہوئیاں، اج 14.5 صدیاں گزر گئیاں نے، لیکن یہ گل یقینی ہے اگر پہلے مسلمان 1 لاکھ سن تے پھر 2 لاکھ ہو گئے، اگلے وقت دے اندر 4 لاکھ ہو گئے، وہ اگلے وقت دے اندر 8 لاکھ ہو گئے۔ اج الحمدللہ پوری دنیا تے، میں اگلے دن ایک ویڈیو سن رہا سا نیٹ تے، مختلف مذاہب دے بارے چ نا، مذہباں دے بارے چ، تے انہوں نے جو تحقیق کیتی سی، تحقیق دا خلاصہ اے سی بے دنیا تے سب تو گھٹ جڑا مذہب پھیل رہا ہے نا
یعنی مذہب جڑا پھیل رہا ہے، پھیلاؤ جہاں سب تو کم ہے وہ ہندو مذہب ہے، اگرچہ وہ پیروکار بہت نے بتاں دے پجاری، لیکن مذہب دے پھیلن دے اندر ہندو مذہب یہ دنیا دے دیگر مذاہب تو گھٹ پھیل رہا ہے، تے پوری دنیا دے سارے مذہباں تو زیادہ اسلام پھیل رہا ہے۔ پھر لکھیا سی بھی ہلے بھی دنیا دے ہوتے نا عیسائی سب تو زیادہ نے، مسلمانہ تو بھی زیادہ عیسائی نے پوری دنیا دے اندر، لیکن اسلام دا جس طریقے نال پھیلاؤ جاری ہے یہی دستا ہے کہ ایک وقت آئے گا اور دنیا تے صرف دین اسلام ہی باقی رہے گا۔ لہذا انہوں نے بڑیاں کوششیں کیتیاں مٹان دیا، لیکن مٹا نہیں سکے۔ نبوت دا 10واں سال آ گیا، حضور اعلان نبوت کیتے نو 10 سال گزر گئے۔ اچانک خبر ملی بھی چچا دی طبیعت خراب ہے، جناب ابو طالب دی طبیعت خراب ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کول گئے، جا کے میرے نبی فرماندے نے جناب مکے دے دیگر چودھری دیگر جناب سردار بھی کول موجود نے، کیونکہ بھی سرداراں دا گھر سی، جناب عبد المطلب دا یہ بھی سرداراں دا گھر سی، مکے دے چودھری سن جناب عبد المطلب بھی، اور پھر اس دا مراسم سن جناب، رشتہ داریاں سن، تعلقات سن، بڑے بڑے لوگ کول موجود سن جناب پتہ لین واسطے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام کول گئے نے، جا کے فرمایا چچا کلمہ پڑھ لے، اگر کلمہ پڑھے گا کل قیامت والے دن رب دے سامنے تیرے حق دے اندر میں گواہی دے سکاں گا۔ جناب ابو طالب نے بڑیاں حضور دیاں خدمتاں کیتی ہیں، خدمت دی اخیر کیتی ہے۔ شاہ ابی طالب چ 3 سال جویں میرے نبی اوکھے کڈے میں جناب ابو طالب بھی اوکھے کڈے، کافراں دے نال متھا لایا، بڑیاں ہی تکلیفاں برداشت کیتیاں، لیکن کلمہ زبانوں ہلے نہیں پڑھیا، دل وچ ایمان موجود ہے لیکن زبان تے نہیں لیا رہے۔ لیکن گل وے اسی ایمان دی مور ادوں ہی لا سکنے ہیں جدوں کوئی زبان تو پڑھے گا لا الہ الا اللہ محمد رسول، دل وچ بھاویں جو مرضی ہوے او دے اوتے فتوا نہیں لگدا۔ حضور نے اس وجہ تو فرمایا بھی قلبی ایمان دا تعلق تے رب نال ہے، رب جانے تے تساں جانو، جے تساں اے چاہندے ہو بھی میں بھی مور لاواں کل قیامت والے دن تے تانوں زبان چوں کہنا پینا لا الہ الا اللہ محمد رسول۔ جناب ابو طالب بولے کہندے نے نا میں نہیں پڑھدا، وجہ اے وے علاقے میرے جڑے چودھری بیٹھے نے جڑے سردار بیٹھے نے بولن گے کہن گے ابو طالب نے جناب موت دے ڈر تو کلمہ پڑھیا۔ میں انہوں دسنا چاہنا ابو طالب کسے کولوں ڈر دے نہیں، اس وجہ تو کلمہ نہیں پڑھاں گا۔ میرے نبی واپس آ گئے، بعد دے اندر ایک صحابی حضور دے کول آئے تے آ کے کہندے نے سونیا میں سنیا اپنے کناں دے نال جدوں اٹھ کے چلے گئے نا سردار تے جناب ابو طالب نے کلمہ پڑھیا تے میرے نبی نے فرمایا میں نہیں سنیا۔ گل سمجھو بھائی، صحابی فرمایا حضور میں سنیا تے میرے نبی فرمایا میں نہیں سنیا۔ میں نہیں سنیا اس کی وجہ کی ہے، اگر حضور دے سامنے پہلے انکار نہ کر دے تے صحابی دے بیان تے مور لگ جاندی، لیکن وہ پہلے حضور دے سامنے انکار کر چکے سن، اس وجہ تو حضور نے فرمایا میں نہیں سنیا۔ اس وجہ جو جناب ابو طالب دے بارے دے اندر تاریخ خاموش ہے، اہل سنت دا مذہب ہے کہ جناب ابو طالب دے ایمان دے اتے مور بھی نہ لاؤ، لیکن انہاں دے بارے چ نازیبا کلمات بھی نہ آکھو۔ اس دی وجہ ہے انہاں دے سینے چ نور ایمان موجود سی، پر اسی مور ادوں لا سکنے ہیں جدوں ظاہراً زبان چوں کلمہ پڑھیا، او انہاں نے نہیں پڑھیا، لیکن دل چ نور ایمان موجود سی۔ اس وجہ تو اور دل چ نور ایمان دی بھی نشانی ہے کہ 10 سال اے نبوت والے بھی جدوں حضور نے اعلان نبوت کیتے تے اس تو پچھلے سال بھی انہوں نے حضور صلی اللہ علیہ وسلم واسطے جڑیاں قربانیاں پیش کیتیاں انہوں جھٹلایا نہیں جا سکتا۔ اس وجہ تو اگر جناب ابو طالب دا تاریخ وچ کدی بھی نہ لیا جائے گا تو ہمیشہ ادب و احترام دے نال ہی لیا جائے گا، ہمیشہ ادب و احترام دے نال نام لیا جائے گا۔ وہ دی وجہ ہے ہن معاملہ جناب ابو طالب دا ہے تے نبی دا ہے تے خدا دا ہے، سانو جو فرمایا اسی اس دے مطابق چلاں گے۔ اسی کہاں گے سونیا تہاڈا چاچا ہے، دل چ نور ایمان موجود ہے، تساں فرمایا میں نہیں سنیا، او جانن تساں جانو، ساڈی زبان انہاں نو ہمیشہ سلام کرے گی کہ جنہاں نے تہاڈیاں خدمتاں کیتیاں اور تہاڈی جگہ تے جنہاں نے تکلیفاں برداشت کیتیاں۔ لیکن حضور صلی اللہ علیہ وسلم جدوں یہ وصال فرما گئے نا جناب ابو طالب تے میرے نبی نو انتہائی دکھ ہویا۔ حضور دے دکھ دا اندازہ اس مقام تو لیا جا سکتا ہے
کہ جناب ابو طالب دے دنیا تو جان تو میرے نبی جتنے پریشان سن، جتنے میرے نبی دکھی سن، وہ دا اندازہ اس وقت اس واقعہ تو لگایا جا سکتا ہے کہ ایک مرتبہ ایک کافر نے میرے نبی دے نا سر مبارک تے نا بک بھر کے مٹی دی سٹی، جدو سٹی نہ تے حضور دے سارے بال مبارک، زلفاں مبارک حضور دے سارے وہ مٹی ہو گئیاں۔ گھر واپس آئے نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی عرض کر لگی سونیا لیٹو، میرے نبی لیٹے، حضور دا سر مبارک دھوتا اور افسوس دا اظہار کیتا سونیا دکھ ہویا تواڈے سر مبارک تو انہوں نے مٹی سٹی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان اقدس جو کلمات نکلے، فرمایا جتنی دیر چچا رہا ہے میرے سر تے کسی نے مٹی سٹن دی جرت نہیں کی تھی، اگر آج میرا چچا موجود ہوندا تے میرے سر تے آج بھی کوئی مٹی نہ سٹدا۔ یعنی اس تو گل سمجھ آندی ہے کہ میرے نبی نو جناب ابو طالب دے اس دنیا تو جان دا کتنا غم سی۔ اے نبوت دا 10واں سال ہے تے جناب والا دو غم حضور نو کٹھے ملے اس وقت دے اندر۔ ایک تے جناب ابو طالب دنیا تو چلے گئے، چند دن گزرن تو بعد یہ بھی خبر ملی کہ خبر کی ملی بلکہ گھر کے اندر سانیہ ہویا کہ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال انتہائی خوبصورت 25 سال دا عرصہ حضور دی زوجہ بن کے گزارن تو بعد اس دنیا فانی تو چلیاں گئیاں۔ اور میرے نبی دے یہ دو عظیم ساتھی دنیا تو چلے گئے، چچا بھی چلا گیا، حضرت خدیجہ الکبریٰ بھی چلیاں گئیاں۔ میرے نبی نو اتنا دکھ لگا کہ حضور صلی اللہ علیہ وسلم نے اس سال دا نام ہی عام الحزن رکھ دیتا کہ یہ سال ہی غم والا سال ہے۔ بہرحال تکلیفاں بھی میرے نبی برداشت کیتیاں، غم بھی آئے، لیکن حضور نے تبلیغ نہیں چھوڑی۔ دل وچ خیال آیا بھائی یہ مکے دے لوگ تے جڑے مانتے نے نہیں مانتے، یہ تے سلسلہ جاری ہے، باہر نکل کے بھی تبلیغ کرنی چاہیے۔ میرے نبی نے طائف دے میدان دا سفر کیتا، یعنی میدان طائف وال گئے۔ حضرت ابو طالب جناب ابو طالب حضرت خدیجہ الکبریٰ انہاں دے وصال تو بعد طائف دے میدان تشریف لے گئے۔ جناب والا جا کے طائف دے 3 سردار عبد یلیل ولید مسعود نو جا کے پیغام سنایا، اللہ دا قرآن سنایا، اپنا پیغام نبوت اور رسالت دا اعلان سنایا۔ جناب والا طائف دے سرداراں نے میرے نبی نو گلاں کیتیاں، جناب والا بڑیاں عجیب و غریب قسم دیاں گلاں۔ ایک بندہ بولیا، سردار بولیا، کہندا جے تسی واقعی اللہ دے نبی ہو، اسی کمینے لوگ ہاں، تواڈے نال گل نہیں کر سکدے، اساں نیویں ہاں، تساں اونچے ہو، تواڈے نال اس وجہ تو گل نہیں کران گے، لیکن اگر تسی جھوٹے ہو اسی کسے جھوٹے دے نال کلام کرنا گوارا نہیں کردے۔ یعنی مطلب کی ہے انہاں لوکاں دا کہنا ہے وے سونیا جو بھی ہو جائے اساں تیرے نال گل نہیں کران گے، تیری گل نہیں مننا گے۔ جناب والا الٹا ظلم انہاں نے ایک کیتا، راواں دے اندر گلیاں محلیاں دے اندر بچے جوان نوجوان کھڑے کر دیتے، ہتھاں دے اندر پتھر پکڑا دیتے۔ میرا نبی جویں جویں گزردا جاندا ہے پتھر مار دے جاندے، میرے نبی دا جسم مبارک لہو لہان ہو گیا۔ حضور تھک کے جتھے زمین تے بیٹھ جاندے نے بازو تو پکڑ کے اٹھاندے نے، چلاندے نے، پھر پتھر مار دے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام میدان طائف چوں باہر آئے، ایک باغ دے اندر آئے، باغ دے اندر جناب انگوراں دا باغ ہے، جناب والا اس باغ دے اندر آئے، حضرت جبرائیل امین علیہ السلام نبی دی بارگاہ دے اندر حاضر ہو گئے اور حاضر ہو کے عرض کردے نے سونیا جڑا فرشتہ نال لے کے آیا اے پہاڑاں تے متعین ہے، اللہ نے پہاڑاں تے متعین کیتے، جو حکم دے ہوگے پورا کرے گا۔ اگر سونیا تہاڈا حکم ہوے اے جڑے طائف دے قریب پہاڑ نے اٹھا کے نہ تے دے مارے جان، پوری طائف تباہ و برباد ہو جائے، رہندیاں نسلاں تک ذلیل و خوار ہو جان۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جدوں گلاں سنیاں، ابا بے دی وقار او نبی اے جڑا رب والوں شان لے کے آئے، وما ارسلناک الا رحمت للعالمین۔ میرا نبی جناب والا سارے جہان واسطے رحمت بن کے آیا۔ حضور نے ہاتھ اٹھائے رب دی بارگاہ دے اندر دعا کیتی ہے، اللہ نا انہاں دی حفاظت فرما، ہو سکدا ہے انہاں دی نسلاں چوں تیرے منن والے پیدا ہو جان، انہاں دی نسلاں چوں تواڈے منن والے پیدا ہو جان۔ حضور ایک انگور دی بیل دے تھلے بیٹھے نے تے نبی دے 2 دشمن نے، ایک دا نام ہے اتبا تے ایک دا نام ہے شیبہ، تے ہے دوویں دشمن۔
تے اے باغ بھی دشمناں دا ہے۔ پر گل اے وے حضور دیاں تکلیفاں اس حد تک بڑھ گئیاں سی کہ حضور دے جسم مبارک نو لو لعان ویکھ کے نا تے اس عتبہ شیبہ اے دشمن جڑے مکے دے حضور نو انتہائی تکلیفاں پہنچاندے انہاں نو جناب حضور تے ترس آ گیا تے انہاں دا ایک غلام نام ہے اودا اداس۔ اس غلام نو آندے نے اے انگوراں دا خوشہ لے لے تے جا کے پیش کر کے آ خدمت دے اندر۔ دوروں ویکھیا نا، ویکھیا تے انگور دتے جاؤ پیش کر کے آؤ۔ دشمن نے حضور دی حالت ویکھ کے او دے بھی دل وچ نرمی آئی، ترس آیا تے انگوراں دا خوشہ دے کے نا اداس نو بھیجیا غلام نو، جاؤ دے کے آؤ۔ جدو اداس نے حضور نو انگوراں دا خوشہ دتا نا، میرے نبی نے جناب والا نالے انگور توڑے، منہ چھپائے نالے بولے بسم اللہ الرحمن الرحیم، کلمہ پڑھیا سوری بسم اللہ الرحمن الرحیم پڑھی۔ جدو بسم اللہ الرحمن الرحیم پڑھی نا تے اداس بڑا حیران ہویا، آندہ جناب تواڈی زبان دے اوتے اللہ دا نام کیویں آ گیا؟ بتاں دی پرستش ہر پاسے جا رہی ہے، تسی اللہ دا نام لے رہے ہو، بسم اللہ کہہ رہے ہو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جناب والا ارشاد فرمایا تو کی ہے؟ تو ہے کون؟ تیرا علاقہ کی ہے؟ اداس بولیا کہندا سونیا نینوا دا رہن والا عیسائیاں تے نینوا دے علاقے دا رہن والا۔ یہ وہ علاقہ جتھے حضرت یونس علیہ السلام آئے سن، یونس علیہ السلام۔ جناب والا جدو گل بیان کی تھی نبی پاک علیہ الصلوۃ والسلام بولے اچھا تو جناب یونس علیہ السلام دے علاقے دا رہن والا ہے۔ اداس اور حیران ہو گیا، انہیں آکھیا سونے جدو میں نینوا چھڑ کے آیا ساڈے پورے علاقے دے اندر صرف 8-10 بندے ایسے نے جنہاں نو حضرت یونس علیہ السلام دا نام یاد ہے، کسی ہور نو نام تک بھی یاد نہیں۔ تواڈی زبان تے یونس علیہ السلام دا نام کیویں آ گیا؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا یونس علیہ السلام میرے بھائی نے جویں اللہ نے انہاں نو نبی بنایا سی مینوں بھی اللہ نے نبی بنایا، اللہ نے مینوں بھی نبی بنایا جویں انہاں نو بنایا سی۔ جدو گل بیان کیتی نا تے اداس جیڑا ہے نا وہ حضور صلی اللہ علیہ وسلم دا بیان سن کے اگے بڑھیا تے نبی دے قدماں نو چومیا، جھک کے نا تے نبی دے قدماں نو بوسا دیتا تے بوسا دے کے آندا اشہد ان لا الہ الا اللہ و اشہد انک رسول اللہ۔ جناب والا کلمہ پڑھیا، مسلمان ہو گیا، واپس آیا، عتبہ شیبہ نے جناب ٹھہرایا۔ عتبہ شیبہ بولے کہنے لگے، کہنے نے جناب بڑا جھک کے قدم چوم رہا سے وجہ کی ہے؟ یہ تو نہ دسیا نا کہ میں کلمہ پڑھ گیا، یہ نہیں دسیا، لیکن یہ دسیا کہ جڑے علاقے دا میں رہن والا ساڈے کول ایک واری ایک نبی آیا سی، نام سی اودا حضرت یونس علیہ السلام۔ جدو میں کول گیا انہوں نے بسم اللہ الرحمن الرحیم پڑھیے، میں گل بات پوچھیے جناب انہوں نے جناب حضرت یونس علیہ السلام دا نام لے ساڈے علاقے دی عظیم ہستی دا نام جدو انہوں دی زبان تے آیا میں خوش ہو کے وہ دے قدماں نو بوسا دیتا۔ یعنی یہ نہیں دسیا کہ میں کلمہ پڑھیا تے گل بنا کے جدو سنائی نا تے عتبہ شیبہ بولے اچھا چلو ٹھیک ہے جو کر رہے ہیں، پر گالے بھی بہتا نیڑے نہ آئی کہ تو بھی نہ کلمہ پڑھ جائیں، کہ تو بھی نہ دے جادو دے اندر آ جائیں۔ دشمن تکلیفاں دین دی اخیر کی تھی، لیکن میرے نبی دے قدمہ دے اندر جناب ذرا جتنی بھی تھر تھراٹ نہیں آئی۔ حضور رب دے دین دی تبلیغ کر دے چلے گئے، کافر اگرچہ تکلیفاں دین دے چلے گئے۔ اس تو بعد میرے نبی نے قبائل نو دعوتاں پیش کیتیاں، مدینے والیاں نے کلمہ پڑھیا، پھر کس طریقے نہ ہجرت دے معاملات ہوئے، انشاءاللہ تعالی عز و جل ساریاں گلاں سی سنن دی سعادت پھر اگلے جمعہ تے کران گے۔ اللہ رب العزت دی بارگاہ چ دعا کران گے اللہ تعالی ساڈا بیٹھنا بٹھانا سننا سنانا اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔